تے آخر یہ تھو جانا او چار دہاڑے او کوئی لواساں تے آخر یہ تھو جانا او کر کچھ فکر تو قبر قیامت او جیڑا ہی نیت ٹھکانا تے نسیاں پجیاں اے جان نہ دیوے اور دنیا کائنات لوگو اے نسیاں پجیاں اے موت نہ چھوڑے تے دارو موت نہ کوئی او پاوے برج بنا لو محکم تے قلعے یا کوٹیوں چیرے اللہ ذوالجلال فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور ایک ویلا ایسا آنے والا ہے اور دے دیاں پیغمبر بھی اند کر کے فکران کردہ ہے آئیے نہ ذرا غور کر دیا جانا ویکھنا اللہ دا پیغمبر ہے میرا تیرا پیغمبر آمینہ دلال ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے این کر کے موت دیاں فکران کرنے والے این کر کے آخرت دیاں فکران کرنے والے ایک دفعہ پیغمبر جناب اپنے گھر دے اندر لیٹے نے اور آخرت دا مندر یاد کر کے روئی جان دے نے ایشا کہندیاں نے اللہ دے پیارے پیغمبر جی اور تسی تے ایسے ہو اللہ نے تو ہاڈے گناہاں معاف کر چھڑے آئے اللہ نے تو ہاڈا تے جناب گناہ بنایا ہی کوئی نہیں اگر گناہ ہویا ہے تے اللہ نے معاف کر چھڑے آئے اور میرا تے عقیدہ اے پیغمبر کو گناہ ہویا ہی کوئی نہیں اللہ نے کرنی کوئی نہیں دیتا اور پیغمبر پھر بھی آخرت دا مندر ویکھ کے روندے نے جے پیغمبر نو آخرت دی فکر ہے تے تو تے میں کس باغ دی مولیاں او خدا دی قسم جہنم نے بالن بنا دینا ہے او اگ دا فکر کر لے او جڑی دنیا دی اگ نالوں 70 ہی سے زیادہ گرم ہے اس اگ دا بالن بنا دیتا جانا ہے اور ویکھنا پیغمبر دا صحابی ابو بکر ہے اتنی آخرت دی فکر کرنے والا ہے اتنی آخرت دیاں تیاریاں کرنے والا ہے اے قرآن بھی تینوں جنجوڑ دا نظر آندا ہے ابو بکر پیغمبر دا صحابی ہے اپنے گھر دے اندر قرآن دیاں تلاوتاں کر دے اور تلاوتاں کر دے اتنا رویا کر دے اتنا آنسو بہایا کر دے خدا دی قسم انہاں دے رونے دی آواز جیڑی ہے انہاں دے چیخاں دی آواز جیڑی ہے انہاں دے جناب رونے دی ہچکیاں دی آواز جیڑی ہے وہ گلیاں دے اندر جایا کر دی وہ بازاراں دے اندر جایا کر دی اور بازاری لوگ بھی کہنے لگ جاندے ہائے اللہ پتہ نہیں ابو بکر ہلاک ہو جاوے گا ہائے اللہ پتہ نہیں ابو بکر جناب موت آ جانی ہے اتنا ابو بکر پیار ہوندا ہے اور آئیے ایک اور صحابی دا واقعہ سناوا اے پیغمبر دا صحابی ہے اے بڑا لاڈلا صحابی ہے اے دا نام ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انہاں نو امام المحدث بھی کیا جاندا ہے انہاں نو جناب والا محدثین دا امام بھی کیا جاندا ہے اور انہاں نے حدیثاں لکھیاں 5374 اتنیاں حدیثاں لکھنے والے نے لیکن عالم کی ہے موت دی تیاری دا کی عالم ہے آخر دی تیاری دا عالم کی ہے بیمار ہو گئے نے تے روئی جاندے نے ایک صحابی آندے نے تے آ کے کہندے نے ابو ہریرہ کیوں رونا ہے کیوں آنکھاں جو آنسو بہائی جانا ہے ابو ہریرہ پیارے تو تے پیغمبر دا لاڈلا صحابی ہے اج کیوں تو روئی جانا کیوں وجہ کی ہے ابو ہریرہ موت تو ڈر لگدا ہے ابو ہریرہ موت دی وجہ تو پریشان ہے ابو
ہریرہ کہندے نے خدا دی قسم موت دا ڈر کوئی نہیں، او خدا دی قسم ایک دن دنیا تو جانا ہی جانا ہے، لہذا مینوں موت دی کوئی فکر نہیں، اور مینوں فکر اے لگی ہے پتہ نہیں کی بننے والا ہے، اور مینوں فکر اس گل دی ہے ہائے پتہ نہیں قیامت نو کی بننے والا ہے، اور 50,000 سال دا ایک دن آئے گا، اور 50,000 سال دا ایک دن آنے والا ہے، اس دن ابو ہریرہ دا کی بننے والا ہے۔ اور آؤ نا ایک اور صحابی دا واقعہ سناوا، اے پیغمبر دا صحابی ہے تے جناب موت دا ویلا آیا تے روئی جاندا ہے، اتنا روندا رو رو کے اکھاں جناب سج گئیاں نے، اور صحابیاں نے پوچھیا تیرے رونے دی وجہ کی ہے؟ اے کہندا ہے او میرے پیغمبر دے صحابہ میں تے تاں رونا ہے، میں اپنی زندگی دا اج حساب لگایا ہے، میری زندگی دے 25,000 دن بن دینے، اور میں سوچدا ہے جے ایک دن دا ایک گناہ بھی شمار کر دیتا جاوے تے 25,000 گناہ میں بن دینے، ہائے ایک پاسے نیکیاں ہوون ایک پاسے 25,000 گناہ ہوون تے میرا تے پتہ نہیں کی بننے والا ہے۔ اور دنیا کائنات دے لوگو اے نیو میرے پیغمبر دے صحابہ اور جنہ دے بارے اللہ نے قرآن نازل فرمایا ہے، اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، اگر صحابہ جیسا ایمان لے کے آؤ گے تے کامیاب ہو جاؤ گے۔ آج مینوں تے تینوں آخرت دی فکر کیوں نہیں؟ آج مینوں تے تینوں موت دی فکر کیوں نہیں؟ آؤ نا دنیا کائنات دے لوگوں میں کہنا چاہنا ہے او کدی قبرستان جایا کر تے کدی قبراں دیاں ڈھیریاں ویکھ کے رویا کر، او کدی قبرستان جایا کر او کدی قبراں دے جناب انج کر کے ڈھیریاں ویکھ کے پکڑ کے رویا کر، اور کیا کر کے ہائے اے میرے والد دی قبر ہے، ہائے میری مجھے جناب مینوں جامنے والی ماں دی قبر ہے، ہائے اے میری ماں جمی بہن دی قبر ہے، ہائے اے میرے ماں جمے بھائی دی قبر ہے، آج میرا بھائی چلا گیا ہے، آج میری ہمشیرہ چلی گئی ہے، آج میری ماں چلی گئی ہے، آج میرا باپ چلا گیا ہے، اور میں بھی تے کہنا چاہنا ہے اور خدا دی قسم جدوں میرا باپ فوت ہویا ہے میرا تے دفنانے دا دل بھی نہیں سی کردا، میں قبر تے کھڑا سا تے خدا دی قسم بار بار اے کوئی خیال پہ آندا سی ہائے اج تو بعد اے چہرہ نظر نہیں آوے گا، ہائے اج تو بعد مینوں اے چہرہ نظر نہیں آوے گا، ہمیشہ واسطے دفنا دیتا جانا ہے، ہمیشہ واسطے منا من مٹی تھلے دفنا دیتا جانا ہے۔ او خدا دی قسم تیری اولاد بھی تیرے نہ وفا نہیں کرنے والی، میں تے آپ جناب مٹیاں اٹھا کے باپ دی قبر تے پھینکیاں نے اور بندے ثواب سمجھ کے پھینک دینے، خدا دی قسم تیرا مال بھی دنیا تے رہ جانا ہے، تیری اولاد بھی دنیا تے رہ جانی ہے، تیرا باپ نا اج مینوں او ویلا پیا یاد آندا ہے، او جدوں مینوں کیا کردے سن او میرے پترو لوگی اپنے بیٹیاں نو لوریاں دیندے نے، او کوئی اپنے بیٹیاں نو لوریاں دیندا ہیر رانجے دے اندر ہیر رانجے دیاں کہانیاں سنا کے لوریاں دیندا ہے، او کوئی اپنے بیٹیاں نو لوریاں دیندا تے غزلاں سنا کے، او کوئی اپنے بیٹیاں نو لوریاں دیندا تے گانے سنا کے، او میرے پتر تہانوں لوریاں دتیاں نے میں تہانوں سلایا ہے تے رب دا قرآن سنا کے سلایا ہے، اج میرا بھی تے دل کردا ہے کاش اج زندہ ہوندے تے محنتاں دا پھل ویکھ خوش ہو جاندے، او جڑے پتر واسطے قرآن دیاں لوریاں سناندے رہے اج اللہ نے اسے پتر نو ممبر رسول تے چڑھایا ہے۔ آؤ نہ دنیا کائنات دے لوگوں بیان کرنا چاہنا ہے اج موت آئی ہے، اج باپ چلا گیا ہے، اج دنیا ویران لگ دی ہے، اج سر تے دستے شفقت رکھنے والا نظر کوئی نہیں آندا، اج دنیا ویران ہے، الفاظ مک گئے نے، تقدیر بدل گئی ہے، الفاظ خالی ہو گئے نے۔ آؤ نہ دنیا کائنات دے لوگوں اج میرا بھی تے دل کردا ہے کاش میرا باپ زندہ ہوندا تے جناب اس خطبے دے اندر بیٹھا ہوندا اور میرا بھی دل خوش ہو جاندا، لیکن میں کی کر سکدا، اللہ دا قرآن ہے، اللہ فرماندے نے کل ان الموت الذی قل ان الموت الذی تفرون منه فإنه ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔
ویکھنا پیغمبر دا صحابی عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نے مصر دے گورنر نے موت دا ویلا آیا ہے تے اپنے ساتھیاں نو بلایا ہے اپنے دوستاں نو بلایا ہے اور انج کر کے اپنے قریب بٹھا لیندے نے اور انہاں نو کہندے نے مینوں ایک گل دسو تے صحیح نا اور پوری زندگی دے اندر میں تہانوں کوئی نقصان پہنچایا ہوے اور مینوں دسو نا پوری زندگی دے اندر تہانوں میں کوئی اذیت دتی ہوے او دوست کہندے نے عمر کیڑیاں گلاں پیا کردا ہے عمر اج کیڑے الفاظ پیا پکاردا ہے اور دنیا دے اندر رہ کے سانو تو کدی مندا نہیں بولیا اور دنیا دے اندر رہ کے سانو کدی برا تو نہیں بولیا اج عمر بن عاص پکار اٹھ دے نے تو میں تہاڈا چنگا کیتا ہے اج میری ہاتھ جوڑ کے التجا کردا میری مدد کر دے وہ اج موت دا پیغام آیا ہے تے میں مرنا نہیں ہو چاہندا اے موت نو میرے تو دور کر دے وہ اے دوست کہندے نے عمر پاگل ہو گیا ہے عمر دیوانہ ہو گیا ہے اور سانو دس تے صحیح نہ بھلا کیڑا بندہ ہے جڑا موت دے مقابلے کرنے والا ہے عمر بن عاص کہندے نے میں بھی اے کوئی پیغام دینا چاہندا ہے او خدا دی قسم جدوں موت آ جاندی ہے او خدا دی قسم جدوں پیغام آ جاندا ہے جدوں ساواں مک جاندیاں نے جدوں ڈوراں ٹوٹ جاندیاں نے اودوں کوئی موت مہلتاں نہیں دیا کردی اپنے بیٹے انج کر کے عبداللہ نو بلاندے نے اور عبداللہ نو کہندے نے اے میرے پیارے پترا میری قبر تے اتنی لمبی دعا منگنی ہے گویا کہ ایک اونٹ نو ذبح کر دیتا جاوے او دی جناب کھلڑی نو اتار دیتا جاوے او دے گوشت بنا کے جناب ٹکڑے کر کے ان کر کے محلے دے اندر تقسیم کر دیتا جاوے اتنی لمبی میری قبر تے دعا منگنی ہے عبداللہ کہندے نے ابا جی دعا تے میں کرنے والا ہے لیکن ہاتھ جوڑ کے میں التجا کردا ہے مینوں موت دی کیفیت بتلا دے وہ موت نکل دیے تے کی ویلا آندا ہے موت نکل دیے تے کی جناب کیفیت ہویا کر دیے عبداللہ کہندے نے ابا جی مینوں موت دی کیفیت دس دے وہ عمر بن عاص کہندے نے عبداللہ تینوں موت دی کیفیت میں کی دساں موت آئی ہے انج پہ لگدا جویں آسمان ٹوٹ کے تیرے بابا تے گر گیا ہے عبداللہ انج پہ لگدا ہے جویں ساری کائنات دا بوجھ اٹھا کے میرے کندھیاں تے سٹ دیتا ہے عبداللہ انج پہ لگدا ہے جویں جناب والا سوئی دے نکے تو جان گزاری جاندی ہے عبداللہ بھی روندے نے تے عمر بھی روندے نے ہاتھ جوڑ کے میں بھی التجا کراں گا ٹائم وال ویکھو نا ٹائم تے گزری جاندا ہے خدا دی قسم موت دیاں تیاریاں کر لیا جے موت دیاں تیاریاں کر لیا جے او چل وے قبر دی وادی نو چل وے قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو تے چھڈ دنیا تے غم شادی نو اے سارا ہی ہیرا پھیرا آئے او میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کوئی پھیرا آئے او میم موت دیا کے ہوا بھگی ہے او میم موت دیا کے ہوا بھگی ہے تے لوگ واسدے شہر ویران ہو گئے تے الو بول دینے سنجیاں بیٹھ کانتے تے خالی بندیاں باہج مکان ہو گئے تے شام پئی ایت ڈینگر ویلا تے پنچھی گرانو آئے شام پئی ایت ڈینگر ویلا تے پنچھی گرانو آئے او نہیں آندے پھر محمد او نہیں آندے پھر محمد تے موت جنانو لے جاوے جدوں چابی
عمر دی مک جانی گڑی چل دی رک جانی او تیرے کم سارے وچ رہ جانے تیرے کوٹ امیدان دے ٹہ جانے او نبضا رہن حکیماں تے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے وچ ٹھک جانی اور چاچے تائے تے ماں پیو روون پہ سورے سال بھی بودیاں کھوون پہ تے بھائی آکھن اج ساڈی باں پج گئی کمر بڈڑے باپ دی چک جانی اور جڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے میٹھے میٹھے بول کرے اج لاش نو ویکھ کے او ڈرن لگی اکھاں ٹڈیاں ویاش ونگی سک جانی آؤ نا دنیا کائنات دے لوگو اللہ دے پیغمبر نے ایک جنازہ پڑھایا ہے اور صحابی دا جنازہ پڑھایا ہے ان کر کے صحابی نو دفنا بھی چھوڑیا ہے اسے قبر تے بہ کے رب دا پیغمبر پیا روندا ہے صحابہ منظر ویندے نے صحابی روئی جاندا ہے اللہ دے پیغمبر روئی جاندے نے صحابہ ویندے نے اتنا روندے نے صحابہ فرماندے نے اللہ دے پیغمبر ول ویکھ کے ساڈیاں وی چیخاں نکل جاندیاں نے اللہ دے پیغمبر ول ویکھ کے ساڈیاں وی چیخاں نکل جاندیاں نے ہائے اللہ دے پیغمبر جی کیوں پے روندے ہو اللہ دے پیغمبر نے فرمایا اے میرے پیارے صحابہ او خدا دی قسم اس قبر دیاں تیاریاں کرے آ جائے او پتہ نہیں کی ہونے والا ہے ہاں نا ایک واقعہ سناوا تے اپنی گل نو مکاوا اور میرا سلام ہے ایک رب دا ولی بندہ ہے ایک کدی جناب گلی دے کونے تے کھڑا پیا روندا ہے کدی جناب والا قبرستان دے کنارے تے کھڑا پیا روندا ہے اتنا پیا روندا ہے ان کر کے گزرنے والے نے سوال کر دیتا ہے اللہ دے اولیاء بندیا کیوں اکھاں چوں روئی جانا ہے اللہ دے اولیاء بندیا کیوں ہنجو پیا گرانا ہے رب دا ولی کہندا ہے میں ایویں تے نہیں روندا میں ایویں تے اپنی اکھاں چوں ہنجو نہیں گراندا اج میں بندے دی تے اللہ دی صلح پیا کراندا وا اج میں بندے دی تے رب دی صلح پیا کراندا وا اج رب تے مندا اے اج بندے نہیں مندے اج رب تے آوازاں لاندے نے او دنیا کائنات دے لوگو آؤ نا میرے کول معافیاں منگ لے اج آؤ نا میرے کول توبہ کر لے اج لیکن دنیا دے بندے نے خدا دی قسم کاروبار دے اندر اپنے مال دے اندر مشغول ہو گئے نے اج رب تے مندا اے اج بندے نہیں مندے اے کوئی بزرگ اگلے دن جناب والا قبرستان دے کنارے تے کھڑا پیا روندا ہے اور گزرنے والے نے سوال کیتا ہے او کہندا ہے ولی جی کیوں پہ روندے ہو کل بھی رونا سی تے اج بھی رونا وجہ کی ہے اے کہندا کل میں بندیاں دی رب نال صلح پیا کراندا سا اللہ تے مندا سی لیکن بندے نہیں سی مندے اج میں اللہ دی تے بندیاں دی صلح پیا کراندا وا اج بھی جناب والا بندیاں دی تے اللہ دی صلح کرا رہا وا اج بندے تے مندے نے اج رب نہیں مندا اج بندے تے تاڑا مار کے روندے نے اج رب نہیں من رہا اج بندے تے چیخو پکار کر دے نے اج رب نہیں من رہا آنا دنیا کائنات دے لوگو اس قبر دیاں تیاریاں کرے اج او جڑی قبر نے تینوں پکڑ کے جھنجھوڑ دینا ہے اس قبر دیاں تیاریاں کرے اج او جس قبر نے تیرے جناب ٹکڑے ٹکڑے کر دینے نے ہڈیاں نو تباہ کر دینا ہے اور تیرے جسم نو مٹی دے نال مٹی کر دینا ہے آؤ نا میرے پیغمبر دا صحابی ہے اللہ دے پیغمبر دا صحابی عثمان رضی اللہ تعالی عنہ اے عثمان جنوں پیغمبر نے ذوالنورین وی آکھیا ہے اے عثمان جنوں پیغمبر نے بغیر حساب تو جنت دیاں بشارتاں سنائیاں ہے اے پیغمبر دا صحابی عثمان ان کر کے قبر تے کھڑا پیا روندا ہے اے دے کول وجہ پوچھی جاندی عثمان وجہ کی ہے کیوں روئی جاندے ہو عثمان کہندے نے میں اج ایویں تے نہیں روندا او مینوں پتہ ہے او مرنے تو بعد پہلی منزل قبر ہے جے بندہ قبر تو کامیاب ہے تے بندہ اگے بھی کامیاب ہے جے بندہ
قبر تو کامیاب ہے تے اگے بھی کامیاب ہے تے جے بندہ قبر تے پھس جاندا ہے تے خدا دی قسم اگے بھی بندہ جہنم دا بالن بنا دیتا جانا ہے آؤ نا دنیا کائنات دے لوگو اے دنیا گزارو تے نیکیاں کر کے گزارو اے دنیا گزارو تے قرآن پڑھ کے گزارو اے دنیا گزارو تے رب نو منا کے گزارو اور دنیا دے مال تے بھروسہ نہ کرے آجے او بندے آ جہان ہوتے کری نہ گمان ہوئے بندے آ جہان ہوتے کری نہ گمان ہوئے سادہ نہیں ہو رہنا تھے کسے انسان ہوئے اور دنیا دلاریاں چ کیوں مغرور ہویو بندہ ہو کے رب دا تو رب کو دور ہویو اور سوچ ہن اپنا بھی اور نفع نقصان ہوئے بندے آ جہان ہوتے کرینا غمان ہوئے اللہ فرماندے نے کل ان الموت الذی تفرون منه فإنه ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون اللہ کو دعائے اللہ سانو قبر دی تیاری کرنے دی آخرت دی تیاری کرنے دی توفیق عطا فرمائے اللہ اس مسجد نو بنانے والے جتنے ساڑھے بزرگ چلے گئے جتنے ساڑھے نوجوان چلے گئے اللہ سارے دی قبران منور فرما خاص طور سے اللہ میرے والد دنیا تو چلے گئے میری مراد حضرت مولانا حافظ عبدالغفار اطہر رحمت اللہ علیہ اللہ میں نے انہا واضح صدقہ جاریہ بنا اللہ انہا دی قبر نو منور فرما جتنے ساتھی بیٹھے نے اللہ اگر انہا دا کوئی احباب دنیا تو چلے گئے انہا دی قبر نو منور فرما سانو بھی آخرت دی فکر کرنے دی کل قیامت دے دن دی فکر کرنے دی قبر دی تیاری کرنے دی توفیق عطا فرما ھذا ما کان عندی واللہ اعلم بالصواب وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین